ہن میں بلا تاخیر دعوت خطاب دواں گا شمشیر بے نیام مصنف کتب کثیرہ واضح شیریں بیان جناب حضرت مولانا یوسف ربانی صاحب حافظہ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اخلاق فاضلہ وچوں آپ دی صفات عالیہ وچوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوصاف جمیلہ وچوں ایک خلق مبارک، صفت مبارک اور وصف مبارک ہے سخاوت نفس۔ سخاوت نفس دا معنی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دل دے بڑے سخی سے، آپ ہمیشہ ہی وسعت قلبی دا، دریا دلی دا اور کشادہ قلبی دا، خندہ پشانی دا، وسعت ظرفی دا مظاہرہ کرتے سی۔ آپ دی زندگی دا کوئی ایک لمحہ بھی ایسا نہیں کہ آپ نے کسے موڑ دے ہوتے تنگ دلی دا مظاہرہ کیتا ہوئے۔ آپ ہمیشہ ہی بڑے دل دا مظاہرہ کر دے سی۔ آپ دی دریا دلی دا مقابلہ اے دنیا دے سمندر تے دریا بھی نہیں سی کر سکتے۔ حدیث پاک میں چاہتا ہے کہ رمضان دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم تیز آندھی نالوں زیادہ سخاوت کردے سی۔ آپ دے ہتھاں دی سخاوت دا مقابلہ اگر آندھی نہیں کر سکتی، اے ہوا نہیں کر سکتی، تو آپ دے دل دی سخاوت اور نفس دی سخاوت دا مقابلہ سمندر تے دریا کس طرح کر سکتے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ اکبر فراخ دلی دا مظاہرہ کردے سی۔ آج جو ساڑی زندگی اجیرن بن گئی ہے، آج انسانیت وینٹینیٹر تے ہے، آج جو خرباں دے اندر انسان اپنے آپنوں تنہا محسوس کرتا ہے، آج رشتیاں جو وفا نظر نہیں آندی، آج میرے پیارے بھائیو محبت دی جگہ تے مفادات غالب آ گئے نے، آج دشمن دے اخلاق اگر سانو لگ گئے نے، آج او رشتے جنہ دے ٹوٹ جان نال اللہ دا عرش ہل جاندہ ہے، انہاں رشتیاں دے اندر بھی خلش، خراش، دراڑ تے شکوہ پیدا ہو رہا ہے۔ میرے محترم پیارے بھائیو، آج انسانیت ماتم کنا ہے، تہذیب سر پٹا رہی ہے اور اخلاقیات مرجا گئے نے، آج بڑے چھوٹے دی جو تمیز باقی نہیں رہ گئی، تو میرے جیسے طالب علم دے کم مائگی دے باعث اے میرے ذہن چاہ رہے ہے کہ اے دی بنیادی وجہ ہے کہ آج دل تنگ ہو گئے نے۔ دل دی تنگی دے باعث فکر و نظر دی تنگی نے ساڑی زندگی نو اجیرن کر دیتا ہے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی صفت عالیہ دا بیان اور لوکاں نو اے دے پیروی دا آمادہ کرنا اے اس وقت دی اہم ضرورت ہے۔ میرے پیارے بھائیو، نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ ہی کشادہ دلی دا مظاہرہ کر دے سی۔ اللہ اکبر کبیرہ، خالق کائنات نے اپنے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی اس صفت عالیہ دا تذکرہ فرمایا کہ اگر تسی تنگ دل ہوندے، ترش مزاج ہوندے، تو آڈے اندر گھٹن ہوندی، تو صحابہ کرام دی جماعت جو تو آڈے ارد گرد اس طرح جمع ہے
جس طرح چاند دے ارد گرد حالا ہوندا ہے تے ایک کدی بھی منظر دیکھنے چ نہ آندا. اے جو صحابہ کرام دی جماعت وچ جنی رونق بہار ہے نا جو تواڈے ارد گرد، یہ ساری تواڈی اس صفت عالیہ دا نتیجہ تے ثمرہ ہے کہ تسی اللہ دی رحمت نال نرم طبع دے. خالق کائنات نے ارشاد فرمایا، مالک کائنات اعلان فرما دینے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. مالک کائنات اعلان فرما دینے، اللہ فرما دینے میرے سونے حبیب پیغمبر تواڈے تے میری عنایت بے نہایت ہے کہ میں تواڈی طبیعت دے اندر نرمی رکھیے، تواڈی طبیعت دے اندر ملاطفت ہے، تواڈی طبیعت دے اندر شفتگی ہے، شگفتگی ہے، وارفتگی ہے، اور تواڈے مزاج دے اندر اللہ اکبر کبیرہ رفق نرمی ہے. اگر تسی سخت مزاج ہوندے، دل دے سخت ہوندے تے طبیعت دے اکھڑ ہوندے، فرمایا لَنْفَضُّوا مِنْ حَوْلِكَ. اے صحابہ کرام کدے ارد گرد تواڈے جمانہ ہوندے. پتہ ہے لگا کہ امت وچ بہار ادوں ہوندی ہے جدو اللہ اکبر مسلمانہ دے دل سخی ہوندے نے. اگر گھٹن ہوئے فرقہ وریت پھیلے گی، انتشار پھیلے گا، لکیراں لگن گیاں، اللہ اکبر بیریاں لگن گے تے مفادات پیدا ہون گے، محدود سوچ ہوئے گی، دعوت دا کچومبر نکل جائے گا. اللہ اکبر میرے پیارے نبی علیہ السلام دی صفت عالیہ نو اختیار کرنا ہوئے گا. کعبہ دے رب دی قسم ہے میرے پیارے نبی علیہ السلام دا سینہ پاک اینا صاف شفاف تے کشادہ تے فراق سی کہ پرلے درجے دے کمینے تے لئی دشمنہ واسطے میں میرے مصطفیٰ دے سینے دے اندر حسد بغض تے کینہ نہیں سی. کسے کافر واسطے بھی رسول کریم دے سینہ پاک اندر کوئی ذرہ برابر حسد بغض کینہ نہیں سی. اور ساڑھی حالت کی ہے کہ کلمہ پڑھن والے نے آپس دے اندر پگڑیاں دی لڑائی ہے، ڈنڈیاں دی لڑائی ہے، چنڈیاں دی لڑائی ہے، رنگاں دی لڑائی ہے، نسلوں دی لڑائی ہے، تعصبات نے، علاقائیت تے سبائیت تے سیاسی کشیدگی ہے اور معاشی بحران ہے. آج اللہ دی قسم رشتے تائیں تے معاشرہ برباد ہو گیا کہ آج ہر ایک بندہ جڑا مفادات دی جنگ لڑدا ہے اور جڑا رسول کریم دی طرح وارفتگی دا مظاہرہ نہیں کردا. میرے پیارے نبی علیہ السلام دے سینہ پاک تے کافرہ واسطے بھی کھلے سن اور ساڑھے سینے آج اپنے کلمہ پڑھن والے مسلمانہ واسطے بھی تنگ نظر آ رہے ہیں. مولانا شمسام رحمت اللہ علیہ نبی کریم علیہ السلام دے سینہ مبارک دی تعریف کر دینے. میں ایڈا شعار دا عدی نہیں، لیکن وہ جڑے بزرگ پرانیاں گلاں کر گئے نے نا سیرت دیاں، چلو پڑھ دئیے تے انہوں نے اللہ تعالیٰ قبر چیدہ عجر و ثواب عطا فرمائے گا. سیدنا محمد کریم علیہ السلام دے سینہ پاک دی تعریف کر دینے کہ صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ، صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ، موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگوں، کالیاں زلفاں لٹکل ریشمی کمند وانگوں، سونا نبی دا چہرہ. آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم کشادہ دلی دا سخاوت نفس دا مظاہرہ کر دے سن. آپ دے اخلاقیات دا جتنا بھی چیپٹر ہے ادا عنوان اگر میں رکھنا چاہواں تو سخاوت نفس ہے. آمنہ دلال علیہ السلام دا سینہ مبارک کافرہ واسطے بھی کھلا ہے. آپ دے سینہ پاک اندر بیگانے واسطے بھی رافت رحمت مودت محبت الفت. اللہ اکبر. آپ دا بہی خان خیر اندیش نے بیگانے واسطے بھی ہمدرد نے. خالق کائنات اعلان فرما دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ.
السلام رؤوف نے آپ دے سینہ پاک اندر رافت تے رحمت تے شفقت تے خیر کھائی ہے بہی خانے خیر اندیش نے کلنے کے بگانیاں دا کرب تے کلک تے درد محسوس کر دینے خالق کائنات اعلان فرمان دینے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا اللہ فرماندے نے سونیا اینا کلک نہ لیا کرو اینا درد نہ لیا کرو بیگانیاں دا اینا اللہ اکبر دکھ محسوس نہ کریا کرو کہ تے تہاڈی صحت تے جان نو نقصان نہ ہو جائے اے میرے پیارے نبی دے سینہ پاک وچ دوسریاں دی خیر کھائی سی کہ آپ غار حرا چوں نکل کے میدان دعوت وچ آ گئے میدان دعوت وچ گالیاں سن رہے نے اللہ اکبر کوڑا کوئی سٹدا کوئی مندا بولدا کوئی اٹا ماردا کوئی مجنون کہندا کوئی شاعر کہندا کوئی ساحر کہندا اے سارے مصائب تے شدائد میرے پیارے نبی اس واسطے برداشت کر دینے کہ آپ دے سینہ پاک اندر بیگانیاں دا درد ہے اے وی جہنم تو بچ جائے اے وی جہنم تو بچ جائے اے وی جہنم تو بچ جائے اللہ اکبر کبیرہ آمنہ دے لال اسلام دے سینہ پاک اندر اے خیر کھائی سی تائیں تے جدوں سنن والے سو جاندے میرے پیارے نبی علیہ السلام پھر اللہ دی بارگاہ چ کھڑے ہو جاندے لمبا قیام کر دے کہ پاؤں مبارک تے ورم آ جاندا لمبا رکوع کر دے پھر لمبا سجدہ کر دے تے سجدے دے اندر انج روندے تے انج آواز سنائی دیندی جویں ہانڈی تے ابلن دی آواز وہی ہوندی ہے اللہ نو اسماناں تے ترس ہوندا تے فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اے میرے سونے حبیب پیغمبر اینی محنت نہ کریا کرو اینا اللہ اکبر جاگیا نہ کرو اللہ خالق کائنات اپنے پیارے نبی تے ترحم تے مہربانی دا تذکرہ فرما دینے اللہ اکبر محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی ساری اوروں کے غم میں بلا دی دیا دکھ جس نے اسے بھی دعا دی آواز ہوندی ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ میرے پیارے نبی علیہ السلام سخاوت نفس دی صفت نال متصف نے آپ دا سینہ پاک گشاد ہے تے بیگانیاں دا قلق تے درد تے رافت میرے پیارے نبی دے سینہ پاک اندر اللہ اکبر بڑے بڑے دشمنانوں میرے مصطفیٰ نے وڈے دل نال معاف کر دیتا دے میں صحیح مسلم کتاب الجمعہ جو لے کے سنا رہا کہ میرے پیارے نبی دے یارہ نے ایک دشمن پکڑ کے لے آندہ ہے بعد ویچے مسلمان ہو گئے سن حضرت اسمام بن اسال رضی اللہ تعالیٰ عنہ لے آکے مسجد نبوی دے تھم دے نال اس کئی دنوں بن دیتا ہے آمنہ دے لال صلاۃ والسلام دے کروئے دا ناشتہ بھی دوپہر دا کھانا بھی تے شام دا کھانا بھی آندہ رہا اور لطف دی گالے وے فتح الباری دے اندر لکھیا دے سویرے بھی 8 روٹیاں کھا گیا تے دوپہرے بھی 8 روٹیاں کھا گیا تے شام بھی 8 روٹیاں کھا گیا پتہ لگا مہنگائی دا ایک سبب عقیدہ فاسد تے باطلہ بھی ہوندے آج پاکستان تو شرک ختم کر دیتا جائے اللہ توڑیاں فصلہ زمین جسمان تو برکت نازل فرما دے 24 روٹیاں کھا گیا جدو مشرک سی
اللہ اکبر تے جدو کلمہ پڑھ کے مسلمان ہویا 8 آئیاں تے 1 کھادی ویکھیا جے برکت توحید دی سیدنا محمد کریم علیہ السلام دے کرو ناشتہ 3 دن دی ضیافت ہوئی آپ تشریف لے آئے آپ فرماندے نے سماما کی حال ہے کہن لگا نعوذ باللہ اگر قتل کرو گے تے قتل دا بدلہ لواں گے لین والے پیچھے موجود نے احسان کرو گے چھڑ دیو گے تے بدلہ دیتا جائے گا مینوں لا وارث نہ سمجھیا جے اللہ اکبر کبیرہ تے میں جڑا اے بھی کہن لگا کہ نعوذ باللہ مدینے نالوں برا شہر کوئی نہیں تے تواڈے نالوں برا نعوذ باللہ چہرہ کسے دا نہیں دوسرے دن پھر ہی سوال تے ہی جواب تے تیسرے دن پھر ہی مکالمہ آمنہ دے لال السلام نے فرمایا دیاں مشکاں کھول دیتیاں جان اے دیاں رسیاں کھول دیتیاں جان اس واسطے جدو دل وچ تعصب ہوئے ادو دعوت اثر نہیں کر دی جدو دل دماغ دے اندر بغض بھریا ہوئے تے ادو دعوت اثر نہیں کر دی اللہ اکبر جدو کالی اینک لائی ہوئے ادو حقیقت نظر نہیں آندی اج کالیاں اینکاں تعصب دیاں تے فرقہ وریت دیاں چڑھا کے جدو قرآن بھی پڑھو گے تے پھر بھی صحیح نظر نہیں آئے گا اللہ اکبر حق ادو نظر آئے گا جدو دل تے دماغ دیاں اینکاں صاف شفاف شیشے دیاں ہون گیا اج رب دا واسطہ جے کالیاں اینکاں اتار دیو اج حسد بغض کینے ختم کر دیو اج بیریئر جڑے لائے نے توڑ دیو تے پھر کتاب و سنت دی دعوت تواڈے سینے دی بہار ہوئے گی میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا دیاں مشکاں کھول دیو جتھے حسد بغض کینہ ہوئے نفرت نفاق دور تا منافرت ہون اوتھے جڑا قرآن و حدیث بھی اثر نہیں جے کردا اللہ اکبر کبیرہ جدو دیاں مشکاں کھول دیتیاں مدینے تو باہر نکلیا ایک خوہ دے اتے جا کے بیٹھ کے ٹھنڈا پانی پیندہ سبحان اللہ حالتے طبیعت ہوندی ہے اللہ اکبر کبیرہ تے موازنہ کرنا شروع کر دیندہ ہے کہندہ ہے اے اللہ دے سچے نبی ہو سکتے نے دنیا دار بادشاہ نہیں اگر دنیا دار بادشاہ ہوندے تے جویں دیاں کوڑیاں کسیلیاں ترش گلاں میں کردہ رہا میری گردن جڑی 2 کندیاں تو اتار دیتی جاندی اے حلم تے اخلاق تے حوصلہ بردباری نبی دا ہو سکتا ہے بادشاہاں دا اے بادشاہاں دا نہیں ہوندا انہاں وچ تے نخوت تے گمنڈ غرور ہوندا او تے اپنے مزاج دے خلاف گل برداشت نہیں کردے اے اخلاق فاضلہ نال آراستہ ہو سکدا ہے تے اللہ دا نبی ہو سکدا ہے اے حلم تے حوصلہ پیغمبر دے ہو سکدا ہے انہاں قدماں تے واپس آوندا ہے تے میرے پیارے نبی علیہ السلام دی خدمت عالیہ چ پیش ہویا آ مسکرا کے فرماندے نے سماما تیریاں مشکاں کھول دتیاں نے تینوں آزاد کر دیتا ہے تے کہن لگا سونیا ہاتھ پیری آزاد کیتے نے پر دل اپنا گرویدہ تے اسیر بنا لیا دے آپ فرماندے نے دس ہون تیرا کی خیال ہے تیرا تجزیہ تبصرہ ہون کی ہے تے کہن لگا مدینے نالوں سونا شہر کوئی نہیں تے سونیا تواڈے نالوں سونا کائنات وچ انسان کوئی نہیں گلستان میں جا کے ہر ایک گل کو دیکھا گلستان میں جا کے ہر ایک گل کو دیکھا نہ تجھ جیسی رنگت نہ تجھ جیسی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ آمنہ دلال اسلام سخاوت نفس نال بڑے بڑے دشمنوں معاف کر دیندے نے وڈے پن دا مظاہرہ کر دینے دریا دلی دا مظاہرہ کر دینے اور لوگوں جدو رویہ اچھا ہوئے نتیجہ بھی اچھا آندے اج رویے تے ترش ہو گئے نے اج رویے تے منفی ہو گئے نے اج سوچائیں تے انتقامی بن گئیاں نے اج رویے تے بدل گئے نے تائیں تے ہر پاسے اللہ اکبر تخریب کاریاں نے میرے محترم پیارے بھائیو جدو رویہ چنگا ہوئے تے نتیجہ بھی
اللہ اکبر پیشکش اچھی ہوئے تے اگیوں نتیجہ بھی اللہ اکبر میرے پیارے بھائیو اج اخلاق سبنا بڑی دلیل پیغمبر دی صداقت دی ہے تے دین دی دعوت وچ سبنا بڑا وسیلہ بھی اخلاق ہے اج اخلاق ہی ماند پہ گئے نے اج دلی تے چھوٹے ہو گئے نے اللہ اکبر میرے پیارے نبی سخاوت نفس نال مالا مال سن بڑے دل دا کشادہ قلبی دا مظاہرہ کر دے سن دیکھو آپ ہمیشہ ہی دوسرے دی دل جوئی دا خیال رکھ دے سن حدیث پاک وچ ہوندا ہے آپ مسجد وچ تشریف فرمانے ایک بندہ آیا تے میرے پیارے نبی علیہ السلام نے انہوں آندہ ویکے فتحرک لہ النبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی علیہ السلام نے حرکت مبارک کی تھی اللہ اکبر تے حرکت دا انداز انج سی جویں کسے نو اپنے قریب بٹھان واسطے جگہ خالی کری دیئے اللہ اکبر کسے نو جگہ دئی دیئے کول بٹھان واسطے تو او آن والا کہنے لگا المکان واسے اللہ دے پیارے نبی جگہ تے ساری خالی ہے مسجد وچ تے ہور ہے ہی کوئی نہیں ساری مسجد خالی ہے پہ ہر حرکت مبارک دی حکمت کی ہے آمنہ دلال فرما دینے ان للمؤمن حقا اذا رآہو اخاہو ایت زہزہا مومن واسطے حق مومن دا کہ جدو کوئی مسلمان اپنے پرانو آندہ ویکھیا اپنے بھائی نو آندہ ویکھے انہوں کشادگی پیدا کرے یعنی آنے والے نو اے باور کرانے کہ تیرے آنے دا سانو بڑا چاہ چڑھ گیا تیرے واسطے ساڑھے دل وچ بڑی جگہ دے اللہ اکبر کبیرہ اے دل جوئی فرما دے سن اے دل جتیا کر دے سن میرے پیارے نبی وڈے جگرے دا مظاہرہ کر دے سن آپ ایک دعوت تشریف لے گئے کھانا پکا کے میزبان نے کھانے دی دعوت دی تھی آپ دے نال کوئی دو چار صحابہ خادم گئے سن تے انہاں وچ ایک بول کے کہنے لگا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میں تے کھانا نہیں کھانا میں تے نفلی روزہ رکھیا ہے میرے پیارے نبی علیہ السلام فرماندے نے دعاکم اخوکم وتکلفا فتقول انی صائم ثم اللہ اکبر تقول انی صائم افطر وسم یومن نشیتا آپ فرماندے نے تواڈے بھرا نے دعوت کیتی ہے انہیں تانوں اللہ اکبر کھانا تیار کیتا ہے تکلف کیتا ہے اہتمام کیتا ہے وقت لگایا پیسہ لگایا ہے انہیں تواڈا احترام کیتا ہے تے تو کہہ رہا میں روزے دار ہاں آمنہ دلال فرماندے نے چل روزہ کھول دے پھر کسی تے روزہ رکھ لینا اج اپنے بھرا دی دعوت قبول کر اور جس مسلمان نو خوش کرن واسطے پیغمبر نے نفلی روزے کھلا دیتے سبحان اللہ اے دل جو اسی میرے مصطفیٰ علیہ السلام فرما دے اللہ اکبر کبیرہ آمنہ دلال علیہ السلام ایک صحابی نو فرما دینے صدقہ کریا کر کہنے لگا سونیا پلے پائی پیسہ کوئی نہیں تے صدقہ کادا کرا میرے پیارے نبی علیہ السلام فرما دینے تبسمو کا فی وجہ اخیک لکا صدقہ اپنے مسلمان پرا دے سامنے اپنے چہرے تے مسکراہٹا لائے آئے گا تیرا صدقے دا اجر دے گا اپنے مسلمان پرانو بے کے مسکرا لینا اے بھی تے صدقہ ہی ہے اے بھی تے اجر ہی ہے اللہ اکبر کبیرہ ایک حدیث پاکے علامہ ربانی نے سلسلہ صحیحہ 906 نمبر روایت ہے آپ فرمان نبی کریم علیہ السلام فرمان دینے احب الاعمال الاللہ عز و جل سرور ان یدخلہ علی مسلم کسے مسلمان نو خوش کر دینا اللہ دے نبی فرمان دینے سارے عملہ وچوں رب نو زیادہ محبوب ہے کسی نو ہسا دیا کرو دی ادھی بیماری ختم ہو جائے گی وہ دا بلڈ پریشر اتر جائے گا اللہ اکبر دے ہر پاسے جناب یہ اصول ہی ہویا ٹینشن لینے دا نام نہیں دینے دا نام ہے کئیاں جماعتاں دا اصول ہی ہے کہ ٹینشن دینی دینی ہے لینی نہیں میرے پیارے بھائیو افراد تفریح تقریب کاری انتشار فکری انتشار امت برباد ہو گئی اج اللہ دی قسم جس کلمے دا وزن 7 زمینہ تے 7 آسمان نالوں زیادہ وزنی سی اج اس کلمے دا پڑھنے والا اج دنیا تے پریشان نظر آ رہا ہے
آؤ میرے مصطفیٰ دی سیرت پاک دا پہلو جڑا اپناؤ، وڈے دل دا مدارہ کریا کرو، سخاوت نفس دی صفت دی پیروی کریا کرو، اللہ اکبر کبیرہ، بیگانیاں واسطے کشادگی پیدا کریا کرو۔ میرے پیارے نبی علیہ السلام نے اپنے صحابہ دی تربیت بھی ایسے دے کی تھی ہے۔ میرے پیارے نبی دے یار صحابہ ایوی کشادہ قلبی دا مظاہرہ سخاوت نفس نال مالا مال سن۔ میرے پیارے نبی علیہ السلام دی سیدہ زوجہ محترمہ رضی اللہ تعالی عنہ، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، ایتھے گل آئی ہے تو میں کہہ دیاں اج اصطلاحات نو بدلیا جاندا ہے، اج اصطلاحات دا فتنہ بڑا جے، جدو لوگ اہل بیت دا نام بول دینے تے او دے اندر صرف پنجاں دا تذکرہ کر دینے، حالانکہ اہل بیت وچ سب نالوں پہلے بیوی دا نمبر آندا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے جدو سیدہ سارہ دے کول فرشتے آئے انسانی شکل دے اندر تے ابراہیم علیہ السلام بھی سن، ہجے اولاد تو گود خالی سی تے بیٹے دی بشارت فرشتیاں نے دیتی، اے بڑھاپے دے اندر سن تے تعجب کر دیا نے تے فرشتے کہندے نے رب دا قرآن دے قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہو حمید مجید۔ ایتھے ابراہیم علیہ السلام نے تے اہل بیت میں سارا اولاد تے ہے ہی کوئی نہیں، قرآن اے بیوی نو سب نو پہلے اہل بیت میں شامل کر دے۔ صحیح مسلم دی روایت ہے، حضرت زید بن ارقم فرماندے نے نساؤہ من اہل بیت ہی، آپ دیاں بیویاں اہل بیت وچ نے۔ جڑی ایت کریمہ پڑھی جاندی ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ مینوں مجمع تو کوئی دسے کہ آیت کریمہ نازل کتھے ہوئی؟ لہٰذا دنیا دی کسے مستند کتاب وچوں اس آیت کریمہ دا شان نزول کی ہے تے مکان نزول کی ہے۔ میرے پیارے نبی دی زوجہ محترمہ ام سلمہ دا حجرہ دے ایت کریمہ نازل ہوندی ہے تے آمنہ دے لال علیہ السلام نے جدو ایت کریمہ تے سیدہ فاطمہ حسن حسین نے کٹھیاں کیتا تے ام سلمہ فرماندیاں نے اللہ دے نبی کے اسی اہل بیت نہیں تے امام طحاوی دی مشکل اثار اٹھا کے دیکھ لو تیسری جلد غالباً تے فرماندہ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا انت علی مکانک تو تے پہلے اہل بیت دے مقام وچ ایت بعد وچ اتری ہے تے تسی اہل بیت دی جگہ تے پہلے ہی موجود ہے۔ امام طحاوی نے رسول کریم دا ارشاد گرامی نقل فرمایا، خیر گل دوجے پاسے ٹر گئی۔ حضرت فاطمہ حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نبی کریم دی زوجہ محترمہ گھر وچ نے ایک عورت ہوندی ہے مسکین ہے نال چھوٹیاں چھوٹیاں دو بچیاں نے بھوک لگی ہے اللہ اکبر کھان نو کچھ میسر نہیں آیا تو میرے پیارے نبی دے گھر آ کے حجرے تے دستک دے دیندی ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے ویکھیا گھر دے اندر کھانے دی چیز بھی کوئی نہیں تے پینے دی چیز بھی کوئی نہیں۔ ایک کھجور ملی ساری بسیار تلاش دے بعد ایک کھجور ملی تے لیا کے اس مسکین عورت دے ہاتھ دے رکھ دیتی، انہیں دو حصے کیتے، ایک ٹکڑا اپنی اس بیٹی نو تے دوسرا اس نو دے دیتا تے آپ پھر بھوکیاں گزارا کر کے ٹر جاندی ہے۔ سیدہ عائشہ نو بڑا تعجب ہویا، اے واقعہ اپنی جگہ تے کہ ماں دی مامتا دا مقابلہ کوئی محبت نہیں کر سکتی، پر میرے عنوان دے نال اس واقعے دا انتباہ کے وے اے دا استدلال وے کہ صحابہ کرام دی سخاوت نفس دا حال ویکھو۔ کعبہ دے رب دی قسم لیاؤ چشمے فلک نے کوئی ایسی سخاوت ویکھی ہوئے، کوئی ایسے صدقے دا جذبہ ویکھیا ہوئے کہ ایک کی کھجور پورے گھر وچ ہوئے لوڑ آپ نو بھی ہے تے کسے مسکین دے ہاتھ تے رکھ دیتی جائے دے نظیر دنیا چ نہیں ملدی۔ اے نبی کریم دی
سخاوت نفس دا جڑا عملی اظہار تے پہلو صحابہ کرام عملی نمونے نے، عالم نے، عامل نے، اللہ دی قسم اسوا نے، قدوہ نے، معیار نے، مثل نے، مثال نے، رہنما نے، پیغمبر دی سیرت عینی گواہ نے، محافظ نے، حافظ نے، عالم نے، عادل نے، ضابط نے، سکہ نے، راسک نے، واسق نے، اگر انہاں ہستیاں نو طریق اسلام تو نکال دیتا جائے نہ دین خالص تیرے تک پہنچے گا، نہ حدیث خالص پہنچے گا۔ موجم کبیر امام طبرانی دی حدیث دی کتاب ہے، او دے جو لے کے سنا رہا دے کہ ایک صحابی نے بکری ذبح کی تھی، اللہ اکبر، تے بکری دی سری دا گوشت بنایا تے اپنے پڑوسی نو تحفہ دے دیتا، اللہ اکبر کبیرہ۔ او پڑوسی نے سوچیا کہ میرے نال والا پڑوسی ایک کثیر العیال دا کنبہ وڈا نو لوڑ دیا دے، انہیں تحفہ اگے دے دیتا ہے۔ سانو تے اے دسیا جاندا ہے کسے کولوں کوئی اپنی چیز بچانی ہوئے تے انہوں دس دیندے نے مینوں تحفہ ملیا تاکہ منگے ہی نہ، تحفہ اگے نہیں دئی دا۔ تے میرے پیارے نبی دی صحابہ دی سیرت وے تحفے بھی اگے تحفہ دے دیندے سن۔ دوجے نے سوچیا تیجے نو زیادہ لوڑ ہے، تیجے نے سوچیا چوتھے نو زیادہ لوڑ ہے، چوتھے نے سوچیا پنجویں نو لوڑ ہے، پنجویں نے سوچیا میرے نال زیادہ چھٹے نو لوڑ ہے، اللہ اکبر، چھٹے نے سوچیا ستویں نو لوڑ ہے۔ حدیث پاک دے اندر موجود ہے اور صحابہ دی سخاوت دا مقابلہ کون کر سکتا ہے؟ کعبہ دے رب دی قسم ہے، 7 گھراں دا چکر لگا کے گوشت پہلے گھر آ جاندا ہے جناب بکری ذبح کیتی ہے۔ جدو معاشرے دے اندر اخوت اینی پائیدار ہوئے، مہر و محبت دا رسیہ ہوئے، معاشرہ باہم شیر و شکر ہوئے، آپد اندر ترحم تے مہربانی غالب ہوئے، جدو معاشرے دے اندر اسلامی مساوات تے بھائی چارہ ہوئے، اخوت ایمانیہ دے تقاضے پورے ہون، پھر مہنگائی کوئی مسئلہ نہیں دے۔ اللہ دی قسم کافران دیاں سازشاں، اے مہنگائی کوئی مسئلہ نہیں رہ جاندا جدو مہر و محبت نہیں ہوئے، اپنے تے دوجے نو فدا کر، دوسرے تے اپنے آپ نو فدا کرنا، اے جذبہ، اے دائیا، اے اٹھان، اے ولولا طبیعت وچ موجزن ہوئے تے مہنگائی کوئی مسئلہ نہیں۔ اگر تو ہٹے اس پینڈ دے اندر رب کسے نو 10 لاکھ روپیہ مہانہ بچت دیندے ہیں، انہوں اللہ کرے سوچ پیدا ہو جائے کہ جس رب نے 10 لاکھ دیتا ہے اس رب دے ناتے میں اپنی کمائی 2 لاکھ ہر مہینے مسکینہ تے خرچ کرنا ہے۔ تے میرے محلے دے اندر 20 گھر مسکین نے جنہ دی آمدنی تھوڑی ہے تے اللہ اکبر، وسائل تھوڑے نے تے مسائل زیادہ نے، اخراجات زیادہ نے، کنبہ کبینہ وڈا ہے۔ تے میں ہر ایک نو 10,000 روپیہ منتری لا دیاں تے 20 گھراں دا گزر اوقات شوق سوکھا ہو جائے گا، انہاں دے چولہے چل جان گے، انہاں دے بچے پڑھ جان گے، اے سکھ دی نیند سو جان گے، اللہ اکبر، تے مینوں دعاواں دین گے، میرے مرن دے بعد اللہ صدقہ جاریہ کر دے گا تے میری آخرت بھی بن جائے گی تے مال دے فتنے تو بچ جاواں گا۔ اگر کسی نو اللہ اے سوچ دے وے تے ایمان نہ دسو مہنگائی کوئی مسئلہ ہے؟ آج ساڈا من حیثل قوم مہنگائی مسئلہ نہیں، ساڈا آٹا پانی مسئلہ نہیں، ساڈا مسئلہ اصل اسلامی تربیت نہیں۔ آج تربیت نہیں ہے، لوڈ شیڈنگ دا رونا روندے جنا، اسلامی تربیت نہیں، نبی دی سنت دی مخالفت کرو گے تے زندگیاں تنگ ہو جان گیاں۔ آمنہ دے لال عشاء پڑھ کے فوراں سو جاندے سن، جے سارا پاکستانی عشاء پڑھ کے فوراں سو جائے تے فجر تو بعد آ کے اپنیاں دکانہ کاروبار کھولے، ایمان نہ دسو لوڈ شیڈنگ دا مسئلہ رہے گا؟ مسئلہ ہی تربیت ہے۔ اللہ اکبر، میں گزارش کر رہا ہوں، آمنہ دلال علیہ السلام جیسے آبا بھی سخاوت نفذ مالا مال نے۔ امام بیقی دی حدیث دی کتاب شعب الایمان ہے، 3 جلد صفحہ 260 غالباً ایک جنگ یرموک ہوئی ہے تے شدت دی گرمی گمسان دا مارکا دے تے ایک بندہ اپنے چچا داد نو پانی پلان واسطے کروں مشکیزہ پانی دا لے کے میدان جنگ وچ آندا ہے، ویکھیا جڑے کھڑے لڑدے نے انہاں چ بھی نظر نہیں آیا، جڑے
نے زمین تے ڈگے نے زخمیاں نو دیکھدا دیکھدا ایک جگہ تے پہنچیا جتھے دا چچا داد بھرا آخری سانس پیا لے رہا ہے تے پیاس نال حلق اینا خوش گئے اللہ اکبر کہ او دی آواز بھی سنائی نہیں دیندی انج ہاتھ دا اشارہ کر کے پانی منگ دے جدوں مشکی دا پانی دا لے کے اپنے چچا داد بھائی کول گیا تے ادھروں نال آواز ہوندی ہے ہائے پانی او زخمی جڑا نڈال ہے اشارہ ہاتھ نال کردا میری خیر ہے اونوں پلا دے اونوں جا کے پلان لگا تے تیسرے پاسے آواز ہوندی ہے ہائے پانی انہیں آکھیا میری خیر ہے اونوں جا کے پلا دے جدوں دے کول پہنچیا نہیں سی تو دی روح قبضے انصری تو پرواز کر گئی دوڑ کے دوسرے والا آیا او دی روح جسد انصری تو پرواز کر گئی دوڑ کے اپنے چچا داد کو لایا تے ویکھیا او بھی دنیا تو جام شہادت نوش کر گیا ہے اللہ اکبر کبیرہ او گلاں کرنیاں بڑیاں آسان تے سوکھیاں نے پر صحابہ دی طرح نمونہ پیش کرنا کائنات دے اندر کسے امتی دا وس نہیں سبحان اللہ ایتھے دے گھراں وچ فریج بھرے پے نے نعمتاں نال پڑولے بھرے پے نے دہنیاں نال تے خزانہ بینک بھرے پے نے مال و دولت نال ایتھے کسے دے اوتے جون تک نہیں رینگدی کسے دا گھر ڈوب جائے کسے دی بچی ڈوب جائے کسے دے اللہ اکبر کبیرہ زندگی جڑی موت دی کشمکش وچ ہوئے ایتھے تے کسے تے جون تک نہیں دی رینگدی ہنے چندے دی اپیل ہوئی سی تے میں ویکھ رہا سی اللہ نبی دی امت تے بے حسی دا عذاب آ گیا ہے اج بگانیاں واسطے دکھ دل وچ اج باقی نظر نہیں آندا تے میرے پیارے نبی دی سیرت کی ہے آپ پانی دی انی لوڑ ہے کہ جان نکلن دے قریب ہے دوسرے بھرا دی آواز آئی آپ جان دے دیتی ہے پر اپنے ویر دے اوتے جڑا پانی نچھاور کر دیتا ہے آپ او دی خاطر جان قربان کر دیتی ہے اللہ اکبر کبیرہ میں گل مکدی مقامہ میں اختتام دی طرف آ رہا کہ میرے پیارے نبی دے صحابہ دا کردار سخاوت نفس نالے اے شان صحابہ بھی ہے تے ساڈے معاشرے دی لوڑ بھی ہے اللہ اکبر کبیرہ نبی کریم دی مسجد وچ ایک مہمان آ گیا آپ نے اپنی ازواج دے گھر پیغام بھیجا تے کسے پاسے بھی جڑا کھانے دی اللہ اکبر ہاں نہیں ہوئی تے آپ نے صحابہ نو فرمایا کون ہے جو اللہ دے مہمان دی ضیافت کرے اکرام کرے اے دی خدمت کرے ایک انصاری صحابی جڑا غریب جہا ہے اے لے کے انہوں گھر تر پیا کہندا سونیا اے سعادت مینوں دیو اے شرف مینوں دیو اے دی خدمت دا موقع مینوں دیو مہمان لے کے گھر ٹر گیا اپنی بیوی نو پوچھ دے گھر دے اندر کھانا کنا موجود ہے کہنے لگی اللہ والیا وہ مشکل ایک بندہ رج کے کھانا کھا سکتا ہے بچے بھی صبح تو بھوکے نے تے تسی تے میں بھی کچھ نہیں کھادا تے راتاں بھی لمبیاں نے آؤ کہنے لگا آپ تے رات بھوکی گزارا کر لیں گے تے بچیاں نو بھوکیاں نو تھاپیاں دے دے کے سلا دینا اج مہمان دی خدمت ساڈے نصیب وچ آئیے اللہ اکبر اے روز روز تے سعادتاں نہیں ملدیاں بیوی نال ہووے تے بندہ دین تے بھی کم خدمت کر سکدا ہے جے اللہ معاف کرے یہی اکھڑ جائے تے بندہ دین دنیا دواں دا نہیں رہندا میرے پیارے بھائیو بیوی کہنے لگی بالکل ٹھیک ہے اللہ اکبر جے اج دی بیچلر ہوندی اج دی پڑھی لکھی ہوندی اج دی ڈگری ہولڈر ہوندی اج دی لائر ہوندی اللہ دی قسم ہے اوہی بچنا سی جنہاں ایمان دی نعمت نالا راستہ نے ورنہ انہیں کہنا سی گیس اگے نہیں ہوندی سلنڈر گھر مکا پہ ہے تے روٹی واسطے ہے کچھ نہیں پیسے کول کوئی نہیں تے رو دی مہمان لے آ کے میرے سر تے بہا دینے تو ہی بڑا حاتم تائیں پنڈ وچوں بھلا مسجد دے صدر دے گھر نہیں پکدی او دے مولوی دے گھر نہیں پکدی امام دے گھر روٹی نہیں پکدی انہیں سو بڑھ بڑھ کر کے تیرا میرا ویسے بھی اجر ضائع کر دینا سی اج تربیت نہیں ہوئی صدقے سخاوت تے انہیں فراخ دینی نہ قبول کیتا کہنے لگے اچھا اندکار کھانا تے پہلے ہی پورا سورہ ہے مہمان زور لگائے گا کہ میرے نال کھانے تے شامل ہو اللہ اکبر کبیرہ میرے محترم پیارے بھائیو کہنے لگا جدو رکھے رہیں گی کھانا اڈولی چراغ بجا دینا میں خالی منہ چپا کے ماری جاواں گا تے مہمان سمجھے گا کہ نال کھا لیا کھول کے تے رج کے کھانا کھا لوے گا عرشاں تے رحمان راضی ہو جائے گا اے منصوبہ بندی کا
بھی ہے کہ مہمان راضی کرنا ہے، اج صدقہ کرنا ہے، اے سخاوت نفس تو بغیر ممکن نہیں۔ جدو کھانا رکھیا چراغ بجھا دیتا، خالی چپا کے مار دے رہے، انہیں رج کے کھانا کھادا۔ صبح ہوئی تے نبی کریم علیہ السلام دی خدمت عالیہ چلے گئے۔ آمنہ دے لال علیہ السلام مسکرا رہے نے۔ سورت حشر دی غالباً 8-9 نمبر ہے دا شان نزول نبی دے صحابی دا یہی کردار ہے، جا کے کسے تفسیر چو پڑھ لینا۔ اللہ اکبر، آمنہ دے لال مسکرا رہے نے۔ اے صحابی ڈر گیا شاید رات مہمان دی خدمت وچ کمی رہ گئی ہے۔ اللہ اکبر، کوئی حق ادا نہیں ہویا، کھانا پورا نہیں ہویا، اسمان تو رب نے کوئی ڈانٹ وہی نازل نہ کر دیتی ہوئے۔ تے میرے پیارے نبی مسکراندے فرماندے نے ضحک اللہ اللیلہ، ضحک اللہ اللیلہ، ضحک اللہ اللیلہ۔ جڑے انداز نال رات مہمان دی خدمت کیتی ہے، اللہ تیرے انداز اسمان تے ویکھ کے اج ساری رات ہی تینوں ویکھ کے مسکراندا رہیا ہے۔ اج ساری رات ہی مسکراندا رہیا۔ عظیم صحابہ نے جنہاں دے تے قرآن دیاں آیاتاں اتردیاں نے، اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ میرے مصطفیٰ علیہ السلام جیسے اب اللہ اکبر، آخری مثال میں تابعین تو دے دیواتے گل مک دیواں۔ اللہ اکبر کبیرہ۔ امام غزالی نے کتاب لکھی ہے احیاء العلوم الدین، اے وچ عبداللہ بن جعفر رحمت اللہ علیہ دا واقعہ لکھ دینے کہ وہ ایک سفر دے اندر اپنے چند ساتھیاں نہ نکلے، اگے ایک باغ تو گزر ہویا تے اوتھے ایک کالے سیاہ فام رنگ دا، کالے رنگ دا سیاہ فام ایک غلام نظر آیا، بلا تے سکری آئی ہے تے چہرہ اتریا مرجایا ہے، انج لگدا جویں نو کھان پین نو کچھ نہیں ملیا، بھوک بڑی لگی ہے۔ حضرت عبداللہ بن جعفر نے 3 روٹیاں اپنے توشے چو کٹیاں اس غلام نو دے دیتیاں۔ غلام نے 3 روٹیاں لئیاں زمین تے بیٹھا کھان واسطے، ہجے نوالا توڑن ہی لگا سی، ادھر ایک کتا دوڑیا آکے نے اپنے بازو پہلے انج بچھا لیندے تے عبداللہ بن جعفر فرماندے نے او غلام دے چہرے تے ٹکٹکی لگا کے ویکھنا شروع کر دیندے۔ اللہ اکبر کبیرہ۔ اس غلام نے لقمہ منہ چ پان دی بجائے اس کتے اگے سٹ دیتا، پہلی روٹی سٹ دیتی، وہ کھا کے پھر بھی نہیں گیا، پھر دوسری روٹی پا دیتی، وہ کھا کے پھر بھی نہیں گیا، پھر تیسری روٹی پا دیتی تے کتا کھا کے دوڑ جاندا ہے۔ اسی بڑے متعجب ہوئے کہ بھوک بھی لگی ہے تے 3